طبیعت، صحت؟ الحمدللہ، کیسے پئے گزردن؟ بس شکر ہے اللہ دا، ٹھیک پئے گزردن ڈنگ۔ اگلی دیہاڑ ترے کنالیں لائیاں نا ادھروں۔ موچی نے گواڈوں۔ ہاں، پتہ لگا ای؟ ہاں، سنیا۔ پیسے سارے دے چھوڑے۔ اچھا۔ تے دتے ای نقد پیر تے۔ اتھائیں انتقال کرا لیا۔ اچھا۔ تے او ٹریکٹر جیہڑا میسی تیرے کول ہائی وڈا؟ ہاں۔ 385، او لئی ودا ہے؟ اوہی لئی ودا، ہک ہوری لا لیا۔ ہاں، خیر ہے۔ اے فون کیندا آ گیا یار؟ السلام علیکم۔ وعلیکم سلام۔ او چھورے بھرا، کے حال ہے؟ او خیر ہے۔ او روزی خان بولیندا پیا، روزی خان۔ ہاں، بولو۔ او کیا حال ہے؟ او ٹائم تیرا ختم ہو گیا، وعدہ یاد کوئی نہیں؟ کیا؟ او اللہ دا بندہ، تے فریج والا تے پکھے والا پیسے نہیں اپنے، کافی دیر ہو گئے، ہن تیرا وعدہ مک گیا۔ او یار، میں اتھے ہاں کوئی نہ۔ اچھا۔ اونوں میں دس لواں، میں کدائیں بیٹھا ودا۔ او بندہ ہے ایویں خطرناک جیہا۔ ہاں، کے بنیا ہے؟ ہیلو، ہیلو، آواز نہیں آئی تے کے بنیا تینوں؟ او اللہ دا بندہ، ہن میں آیا کھلا اتھے، کوٹ مپال کھوکھا نہیں کھوکھا؟ ہاں۔ اتھے آیا کھلا تو پیسے دیو یار، اے کوئی چنگی گل ہے؟ او میں تاں ودا اودے پیر مل۔ کدے؟ پیر مل۔ او اللہ دے بندے، اتھے ہن تھوڑی دیر پہلے میں تینوں ویکھے، ترے پلی دے سکوٹر تے توں جاندا پیا۔ پیر مل کس نے؟ اس بندے مینوں بڑا تنگ کیتا ہویا ہے، پتہ نہیں اونوں کہیں دسیا جنے اتھائیں ودے۔ اونوں میں تھوڑا جیہا سمجھا لواں۔ او میں اتھے کوئی نہیں موں، میں پیر مل وداں، مینوں اتھے کم آئی، میں کوئی کاغذ چاونے آن اتھوں تے ادے وداں میں۔ او یار، گھنٹے توں پیر مل جا تے واگے، ہن ترے پلی تے تینوں میں ویکھے سکوٹر تے، تیرے پچھوں ہک بندہ وی آئی، سوچدا ہے گھر تے رمدا پیا۔ میں تینوں دسیندا پیاں بھئی میں اتھے کوئی نہیں موں، مینوں انجے تنگ کیوں کیتی کھلا؟ میں پیر مل آں۔ اللہ دا بندہ، جیلے توں سامان لیا ہی، کوئی میرے نال تنگ والی گل کیتی ہے؟ ہن تھوڑا جیہا سامان دا تے وعدے the time آ گیا، ہن پیر مل اے، پیر مل اے، پیر مل جا تے واگے توں۔ کمال کرے نا خان صاحب، بھلا تینوں اسی کوڑ مار تے اتھے کوئی محل بنا لونا۔ اللہ دا بندہ، ہن میں پیسے جیہڑا نا، ہن جدوں میں ٹکرے تیرے کول پیسے لے کے چھڈنا، اے کوئی گل ہے یار؟ او یار، ٹھیک ہے، میں ادوں آ گیوم تے توں آ تے لے لویں یار، تیرے چوکھے پیسے ہن، بھلا اے کوئی گل ہے؟ چلو ٹھیک ہے، کر لیندے تیرا بندوبست۔ اللہ حافظ۔ اے حالات ہے۔ اے کوئی گل ہی آئی؟ اے پٹھاناں دے انجے ہوندے وی ہن۔ بس، سودا دتا تے مڑ پچھوں چمبڑ۔ کجھ آسرا کرو، کوئی ٹائم دیو اگلے بندے نوں۔ ہاں، بندہ کوئی 2-4 سال تاں بندہ گزارے ہی صحیح۔ گزارے ہی صحیح، سودا ہی قسطاں تے لینا۔ تے چلو حوصلے نال لے لو۔ ہاں پتر، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا، توں ادھر آمدا پیا، چھورا تے نہیں بیٹھا دیرے تے چھورا؟ جی بیٹھا ہے۔ بیٹھا ہے؟ ہاں، مارا نوں گپاں انہیں سنائیندا بیٹھے پوتا۔ میں ایہدا پتہ کالے، مینوں آہدا پیر مل اے۔ واہ بھائی واہ، اج تاں میں چھورا پھدی گیا۔ چلو ٹھیک ہے، جا بھائی۔ بہرحال قرضہ جیہڑا نا بھاؤ، بھیڑا ہے۔ آہا، واہ بھائی واہ، چھورا بھائی تو زبان دا بڑا پکا ہے۔ اللہ دا بندے، اے ہن بیٹھا اپنے دیرے تے پیا آہدا میں او پیر مل آں۔ السلام علیکم ماڑ صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ اللہ دا بندہ چھورا، کوئی کوڑ مارن دا کوئی تک ہے؟ او یار، کوڑ نہیں، گل اے، اسی اپنی میٹنگ وچ بیٹھے ہاسے، گل بات تے بیٹھے ہاسے۔ یار چھورا، اے دس، جس لے توں میرے کول فریج تے سکوٹر لے آئی، میں تیرے نال کوئی وعدہ کیتا ہے؟ وعدہ کوئی کیتا تیرے نال؟ او یار، وعدہ کوئی نہیں کیتا، تے اسی گل ضروری کریندے بیٹھے ہاسے۔ تے کوڑ مارے دا کوئی فائدہ ہے؟ توں آکھے پیر مل گئے، ہن توں پیر مل آئی گئے۔ یار، میں تیاری وچ بیٹھا موں۔ واہ بھائی واہ، ماڑ صاحب، اے دسو، جس لے سامان لیا، اس میرے نال ایڈا مٹھا تے ٹھڈا ہویا نا، میں آکھیا چلو کوئی گل نہیں، بندہ چنگا ہے، اینوں سارا سامان دیو۔ اک پکھا دتا اینوں، فریج دتا ہے۔ اے جناب ہن پیسے دیون دا ناں، اے تاں سارا واڈھیاں ہو گئے، سارا کنک اس چا لیا۔ ہن پیسے دیون واسطے ہن پھر مال یار، کوڑ مارن دا کوئی فائدہ ہوندا ہے؟ یار، مہماناں دے سامنے توں مینوں کیوں ذلیل کریندا پیا؟ توں اس طرح کریں، دو ترے دینہہ حوصلہ کر۔ او اللہ دا بندہ، میں اتھے پیسے لے کے جانا، میں کوئی اتھوں نیڑے نہیں آیا، او کتھوں میں ایہہ پندھ کر کے آندا ہے؟ اوئے، تینوں اے آہدا پیاں خان صاحب، مہمان بیٹھے، مہماناں دے سامنے میری بے عزتی نہ کر۔ اوئے اگے تیرا کیہڑا علاقے چ عزت ہے؟ بندے اج پیسے لے کے جاونا، میں مہر صاحب، اے کوئی حیا دا کوئی زمانہ ہے؟ اے ہن ٹائم آ گیا، ٹائم توں پہلے کوئی فون کیتا تینوں؟ کوئی دے چکر لائے؟ واہ بھائی واہ، ایتھے اج بیٹھا پیسہ لے کے جاونا، نہیں تے نہیں جاونا۔ تماشا بنایا، مڑ کوڑ مارے، اما پیر مال نہ۔ اللہ دے بندے، کسے دا شے دیونا ہووے تے اونوں سچی گل کرو۔ اگے تاں میں تینوں چھڈ دیونا ہی، ہن میں پیسے لے کے جاونا ہے۔ کجھ دا کجھ ہو جاوے، پٹھان اتھوں نہیں اٹھیندا۔ او خان صاحب، میں تہانوں آہدا بیٹھا، میرے کولوں زمیندار آئے بیٹھے نیں، انہاں دے منہ تے میری بے عزتی نہ کرو۔ تے مڑ میرے پیسے دیو، بے عزتی والا کیہڑی گل ہے؟ میں پیسے لے کے وگ ویندا، میرا تیرا کوئی رولا ہے؟ پیسے تہانوں دینے آں، دو چار دن دا حوصلہ کرو۔ میں 1 منٹ نہیں حوصلہ کریندا، 3 منٹ نہیں حوصلہ کریندا، 4 منٹ، 4 دن واسطے کوئی پیسے نہیں۔ او مہر کول لے کے میں دے پیسے دے۔ اے کوئی تیرا چنگا ہے، شرافت ہے؟ واہ بھائی واہ۔ مہر جی، اس طرح کرو، 3000 روپیہ دیو چا۔ او 3000 روپیہ دا تاں میرا اتھے کرایہ لگدا ہے۔ اوئے میرا 60,000 اک دیونا ای، تے او جیہڑا پکھے والا 3500 اک دیونا ای۔ 3000 روپے دے، 3000 لے کے پکھے والا توں لے جا، پکھے والا۔ اچھا۔ تے باقی فریج والا ای میرا چن، ہولو ہولو دی تھاں ہے، ڈکالا نہ ہو توں۔ اللہ دے بندے، پکھے والا 3000 واسطے میں بنی اچی دے دھکے کھاوݨ آیا؟ او نو! 3000 لوݨ آیا اتھے۔ خان صاحب، تے 2 دن پہلے فون کرنا یا مڑ آونا یا، ہن ارجنٹ آیا، اجے میں کنک ویچی کائے نہیں تے پہلے آ گیا۔ اے میں ہن تیرا پتہ کیتا، اے نوانے توں کنک دتے، اے نوانے نوں۔ ہاں۔ انہاں آکھے پیسے سارے چورا لے گیا۔ ہن توں آہدا میں پیسے نہیں لیا۔ واہ بھائی واہ۔ کوئی نہیں جاونا اتھوں۔ اللہ دا بندہ، کوئی شرافت ہی ہوندا ہے۔ پیسے لایا، اج پٹھان اتھے بیٹھا ہے، جاؤ پتہ کرو پیسے دا۔ واہ بھائی واہ۔ مہر صاحب، تساں نہیں سمجھدے، سامان لینے دے بڑا ٹھڈا ہوئے۔ ہن آہدا کل آویں، پرسوں آویں، میں اتھوں چھڈے والی پل توں آونا ہے۔ او نو! خان صاحب، اس طرح کرو، 3000 تسی لے جاؤ تے بقایا ہی تہانوں مل ویسن، تھوڑا جیہا آسرا تاں کرو۔ مہر منور بیٹھے، ہک میں تینوں اج گل دس دیواں۔ میں پرسوں آونا ہے۔ ہاں۔ اے دے وجہ توں میں تیرے نال حیا کیتا ہے۔ ٹھیک ہے۔ پرسوں میں پیسے لاونا نہیں تے تیرا کاشا نہ کاشا لا کے جاونا۔ اے کوئی گل ہے؟ تیرا کوئی مسجد تیرا چھوڑ لینا۔ کوئی مسئلہ نہیں یار، جیہڑی توں اج عزت کرنی آئی، او کر لئی اے بس۔ میں آئے مہر توں لے تے دیندا پیا، ہن بینک چوں کڈھا کے باقی دے تینوں دیندا۔ اے مہر سارے دے، ترے دیندا پیا، دوئے لے کے دے چا۔ او یار، اوہدے کول میں دستی منگے، دستی۔ دستی منگے۔ ہن کیہڑے ٹائم؟ اکو وعدہ کر، اکو۔ بھائی، عید توں بعد آ کے لے لویں، توں سارے پیسے لے لویں، 1 روپیہ نہ چھوڑے، اے لا۔ بھائی لا، اے تنگ ہووݨ والا کی گل ہے بھائی؟ اے لا۔ اس لے تاں بڑا پیار نال کیتے۔ او آکھ بھائی، اے لا لو تے دمی آ۔ او یار، توں دماغ نہ خراب کر، توں پیسے لے تے توں جا۔ ہن تینوں دے چھوڑے، توں جا۔ بقایا عید توں بعد آ کے لے لویں، جا۔ واہ بھائی واہ۔ توں جیہڑی عزت رکھنی آئی میری مہماناں دے سامنے رکھ لئی اے۔ رکھ لئی اے۔ ہاں۔ پٹھان دا قرضہ بڑا اوکھا ہوندا، پٹھان قرضے لے تے بغیر نہیں چھوڑیندا۔ اے ہن سانوں چانن نہیں ہو گیا، ایڈا اوکھا قرضہ ہوندا بھئی دیوݨ توں سوا جان ہی نہیں چھٹدی، ہاں۔ مزید ویڈیوز کے لیے ہمارے چینل راکھا ٹی وی آئی بی کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن لازمی دبائیں۔